بولنا جانا لوگو عظمت آل نبی بولنا حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ روایت کر دینے حضرت نافع بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے میرے تے تیرے لجبال آقا علیہ السلام نے فرمایا عرض کی تھی صحابہ نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حکم ہوئے میرے آقا علیہ السلام نے فرمایا سنو لوگو الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ فرمایا میرا حسن میرا حسین اے دو میں جنتی نوجوانہ دے سردار نے لوگو انہاں نال پیار کرے اجے عظمت بولنا جانا لوگو عظمت آل نبی عظمت آل نبی بولنا جانا لوگو دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو دیکھنا غیر کی باتوں میں نہ دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگو لوکی پاویں جو مرضی کہندے رہیں لوکی پاویں جو مرضی کہندے رہیں تساں لوکاں والوں نہیں ویکھنا فرمان مصطفیٰ والوں ویکھنا ہے اس واسطے ذرا تیزی وقار تساں سینے دا زور لا کے اور اپنے دل تو من کے اہل بیت دی محبت دا اعلان کرنا ہے عظمت آل نبی بولنا جا بولنا جانا بولنا اے لوگوں نا اے کلمہ پڑھنے والے نا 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 عظمت جانا لوگو عظمت آل نبی بولنا فرمایا لوگو اے میری بیٹی دے بیٹے نے حدیث پاک فرمایا اے لوگو ہر نبی دی نسل او دے پتر تو